میں ہاں ڈاکٹر کنول خالد، آرٹ ہسٹورین، کلچر سپیشلسٹ اور تاریخ دان دی حیثیت دے نال اسی ماضی دے واقعات دی گل کرنے آں۔ لیکن ریسنٹلی کجھ ایسا ہویا ہے کہ ماضی توں علاوہ اسی حال دے بارے وی گل کرن تے مجبور ہو گئے، اور اوہ جیہڑا اک بہت وڈا اک ساڈے ملک دا کارنامہ، اور اوہ ہے جی بنیان المرصوص، جیہڑا کہ اک ایسا ایونٹ سی، سچی گل تے دساں کہ ساڈے جیوندے جی تے اسی سوچ وی نہیں سی سکدے کہ اسی ایڈی وڈی چیز نوں اپنی اکھیں ویکھاں گے۔ اپنی اکھیں نہ صرف ہے کہ اسی ویکھیا، بلکہ فیر اوہدے اسی کانسیکوئنسز وی دیکھے کہ ایس وقت پاکستان دا جیہڑا بین الاقوامی طور تے ایڈا شاندار سٹیٹس بنیا ہے، اور اسی اک کہندے نیں نا کہ بڑے ہی صدیاں توں بعد، بڑے عرصے بعد اسی بالکل اوس جگہ تے پہنچے ہاں جتھے کہ سانوں ہمیشہ ہونا چاہیدا سی۔ تے جناب، اوہدی بنیاد جیہڑی ہے، اوہ ساڈی معرکہ حق توں شروع ہوندی ہے۔ ایہہ دعا ہے کہ ایہہ جیہی بہت ساری جیہڑی خوشیاں دے موقعے جیہڑے نیں، اللہ تعالیٰ سانوں تے تہانوں دیوے، لیکن ضروری نہیں کہ اوہ جنگ دے حوالے نال ہون، امن دے حوالے نال وی ہون۔ تے اج اسی دو چیزاں سیلیبریٹ کر سکنے آں۔ اک اوہ جیہڑا کہ اسی جنگ دے ذریعے دنیا دے اگے ثابت کیتا کہ اسی کتھے کھڑے آں، اور دوجا امن دے ذریعے کہ جتھے اسی دس رہے آں کہ ساڈے تے جنگ مسلط کرو گے تے اسی کی کراں گے، لیکن ساڈا جیہڑا بنیادی گول ہے، ساڈا جیہڑا مقصد ہے، ساڈی جیہڑی دعا ہے، اوہ ہے کہ دنیا دے وچ اک امن جیہڑا ہے، اوہ قائم رہوے اور ہر کوئی خوش باش رہوے۔